ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، طاسيم تلك آيات الكتاب المبين، نتلو عليك من نبأ موسى وفرعون بالحق لقوم يؤمنون۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، سلسلہ انبیاء دے وچوں آج ایک جلیل القدر نبی بلکہ اولو العزم رسول سیدنا موسیٰ علیہ السلام دے بارے، انہاں دی سیرت شان و عظمت دے بارے میں اظہار خیال کرنا چاہنا۔ سیدنا موسیٰ علیہ السلام بنی اسرائیل دے بہت بڑے اولو العزم پیغمبر نے۔ سیدنا موسیٰ علیہ السلام
وہ نبی نے کہ جنہ دا تذکرہ اللہ پاک نے قرآن پاک دے اندر بڑی کثرت دے نال کیتا ہے۔ انبیاء دے وچوں سب تو زیادہ تذکرہ قرآن پاک دے اندر موسیٰ علیہ السلام دا ہے۔ اتھوں تک کہ سیدنا موسیٰ علیہ السلام دا صرف نام پاک قرآن پاک دے اندر تقریباً 135 مرتبہ آیا ہے۔ اتنی کثرت نال تذکرہ۔ سیدنا موسیٰ علیہ السلام مصر دے اندر پیدا ہوئے۔ بنی اسرائیل مصر دے اندر کس طرح پہنچے؟ ایک سوال سی عرب دے اندر کہ حضرت ابراہیم علیہ السلام دا مسکن تو ملک شام سی، لیکن انہاں دی اولاد بنی اسرائیل دے جو بنی اسرائیل مصر دے اندر کس طرح آئی؟ حضرت ابراہیم علیہ السلام دے پوتے حضرت یعقوب علیہ السلام اللہ پاک نے انہاں نو مصر پہنچایا کس طرح؟ سیدنا یوسف علیہ السلام دے پیچھے، کیونکہ یوسف علیہ السلام وکدے وکاندے مصر پہنچے، پھر مصر دے تخت نشین ہو گئے، پھر یعقوب علیہ السلام اپنی اولاد سمیت مصر دے اندر آئے۔ یوسف علیہ السلام نے انہوں نے ایک علیحدہ بستی اور شہر دے کے آباد کر چھوڑے۔ تو اس طرح بنی اسرائیل مصر دے اندر آباد ہو گئے۔ بنی اسرائیل کیا جاندہ ہے حضرت یعقوب علیہ السلام دی اولاد نو، بنی اسرائیل تو مصر دے اندر آباد ہو گئے۔ حضرت یعقوب علیہ السلام دی اولاد دے وچوں حضرت موسیٰ علیہ السلام نے، حضرت یعقوب علیہ السلام دا ایک بیٹا سی لاوی، حضرت موسیٰ علیہ السلام لاوی دے پڑپوتے نے۔ حضرت یعقوب دی اولاد دے وچوں ابراہیم علیہ السلام دی نسل دے وچوں حضرت موسیٰ علیہ السلام دے پردادا نے لاوی بن یعقوب۔ بہرحال اس طرح ایک قوم بنی اسرائیل مصر دے اندر آباد ہو گئی۔ مصر کا جو حکمران سی، بادشاہ سی، جنہوں فرعون کیا جاندہ سی، یہ مصر دے حکمرانہ دا لقب ہوندہ سی، نام نہیں، لقب سی فرعون۔ جس طرح ساڑھے پاکستان دا جڑا بھی حکمران ہوئے انہوں وزیر اعظم کیا جاندہ ہے، نام کوئی بھی ہوئے لیکن ایک عہدہ ہے وزیر اعظم۔ اس طرح انہوں دا لقب سی، منصب سی فرعون، نام کوئی بھی ہوئے۔ جو موسیٰ علیہ السلام دے وقت دا فرعون سی، وہ دی بنی اسرائیل دے نال بڑی مخالفت سی، دشمنی سی۔ کس بنا تے؟ اس بنا تے مفسرین نے لکھے آئے کہ مصر دے اندر علماء نے، نجومیہ نے، کاہنہ نے، قیافہ شناسہ نے فرعون نو اے بات دسی ہوئی سی کہ سیدنا ابراہیم علیہ السلام دا قول ہے۔ ابراہیم علیہ السلام نے فرمایا سی کہ میری اولاد دے وچوں ایک لڑکا پیدا ہوئے گا جو مصر دے وچوں فرعون دی حکومت، مصر دی سلطنت نو برباد کر دے گا۔ چونکہ ابراہیم علیہ السلام نو ہر انسان، ہر مسلمان اور ہر پیغمبر دا ماننے والا انہاں دی عظمت اور شان نو تسلیم کرتا سی۔ آج بھی یہودی ہون، عیسائی ہون، مسلمان ہون، کوئی بھی ابراہیم علیہ السلام دی ذات دا انکاری نہیں، سب ادب کرتے نے، احترام کرتے ہیں۔ تو سیدنا ابراہیم علیہ السلام دا ایک قول فرمان معروف، انہاں یہ بات کدوں کہی جدوں انہاں دی بیوی سارا دے اتے مصر دے حکمران نے حملہ کرنا چاہیا، لیکن اللہ نے وہ دی عزت نو محفوظ رکھیا۔ تو ابراہیم علیہ السلام نے فرمایا کہ میری اولاد جو ایک ایسا لڑکا پیدا ہوئے گا جو مصر دی حکومت نو ختم کر دے گا۔ بہرحال مفسرین نے بات لکھی، یہ بات چلتی آئی جو فرعون تک بھی پہنچ گئی، اس وجہ تو مخالف ہو گیا۔ اور امام سدی رحمت اللہ علیہ نے
कई सहाबा इकराम तो यह रिवायत ने मनकूल की थी कि फिरौन ने ख्वाब देखिया, ख्वाब अंदर वेखता है कि बैतुल मकदस के करीब तो अग निकली है और पूरे मिस्र के अंदर फैल गई। मिस्र के अंदर उन्हें हर किबती मिस्री फिरौनी के घर को जला दिता है, लेकिन इबरानी इसराइली वो महफूज रहे ने। वो ख्वाब तो बड़ा परेशान होया, खौफ ज़दा होया ते नजूमियां काहिना पूछिया कि मैनू एक ख्वाब आई है। उन्हें कहा बादशाह गल तो वही है कि इसराइलियां दे विचों एक लड़का पैदा होएगा जिहड़ा किबतियां नू फिरौनियां नू खत्म कर देगा और मिस्र की हुकूमत नू बर्बाद कर देगा। तो फिरौन फिर बनी इसराइलियां का सख्त मुखालिफ हो गया। एक गल नवी नहीं, ये अजला तो है। जड़ा बंदा कुर्सी पे बैठा हुए अपनी कुर्सी बचाने वास्ते कुछ भी कर सकता है। पता नहीं कुर्सी है ही किन्नी को प्यारी है। जड़ा कुर्सी पे बैठा हुए वो कुछ नहीं वेखदा अपनी कुर्सी बचाने की खातर। हर चीज अगर बर्बाद हो के मेरी कुर्सी बच जाए वो कर देता है। इन्ना कुर्सी नाल प्यार हुंदा। बहरहाल फिरौन ने अपनी कुर्सी बचाने वास्ते बड़ा सख्त तरीन फैसला किया। कह लगा कि इसराइलियां दे घर जड़ा भी लड़का पैदा होए उन्होंने पैदा होंदियां नाल फौरन जिबा कर दिता जाए, कत्ल कर दिता जाए, और जड़ी बेटी पैदा होए उन्होंने जिंदा छोड़ दिता जाए ताकि साडे घरां दे अंदर काम काज करेगी, खिदमतां करेगी। इन्हां दियां लड़कियां साडे घरां दे काम काज करनगी और लड़के कत्ल कर दिते जान। सिर्फ एक लड़के की पैदाइश, एक बच्चे का पैदा होना जिहदी कुर्सी वास्ते खतरा सी, ये नहीं आख्या चल पैदा होएगा तो मैं कुर्सी छड़ देंगा। नहीं, कुर्सी क्यों छड़ा? एक बच्चे की खातर इस बनी इसराइल ने 70,000 या 90,000 बनी इसराइल के लड़के इस फिरौन ने कत्ल करवा छोड़े। बेवकूफ आदमी सी। हालांकि जो दसिया नजूमिया ने, काहिना ने, उलमा ने तो उस बच्चे ने पैदा हो के रहना है तो तेरी सल्तनत खत्म करके रहना है, तो केड़ी लोड़ सी इन्ना जुल्म करवान दी। लेकिन जरा कुर्सी पे बैठा हुए अकल अपने थले रख लेता है। अकल नहीं सोचता कि कुर्सी कड़ा सदा रहनी, मैं कड़ा सदा रहना है। इज्जत वकार हर चीज बर्बाद करने लिए तैयार हो जाता है कुर्सी बचाने की खातर। बेवकूफ बन गया। क्या लगा कि कत्ल कर दे ताकि वो बच्चा ना जिंदा सलामत रहे तो ना मेरी कुर्सी खत्म कर सके। ये प्रोग्राम, ये हुक्म, आर्डर जारी हो गया। दाइयां मुकर्रर कर दित्तियां जो कि बनी इसराइलियां दे घरां दे अंदर जाके जायजे लेंदियां कि किदा बच्चा पैदा होने वाला है, किदे घर वलादत का वक्त करीब है, फिर निगरानी की जाती। बेटा पैदा होता तो फौरन जिबा कर देंदे, बेटी पैदा होती तो छोड़ देंदे। इसी तरह सरकारी बंदे, पुलिस, सरकारी दाइयां मुकर्रर ने, सिलसिला जारी है। एक दिन फिरौन नूं इहदे वजीर आके कह लगे बादशाह कोई थोड़ा जिहा हाथ हौला करो, क्योंकि साडे मुलाजम, साड़ियां खेतियां बाड़ियां करने वाले, साडे वास्ते मेहनत मजदूरियां करने वाले, साडे काम काज करने वाले, साडा माल डंगर सांभण वाले, साड़ियां जरूरियात पूरियां करने वास्ते कमाइयां और मेहनत करने वाले यो इसराइली ने। तो जे इंजी बच्चे कतल होंदे गए तो ये खत्म हो जाएंगे, अगो जवान कोई नहीं होएगा तो सारे काम काज फिर सानू खुद करने पैणगे। ये मुलाजम तबका खत्म हो जाएगा। कोई फैसले के अंदर तब्दीली करो, तब्दीली की जरूरत है। फिरौन कह लगा अच्छा चलो इंज करो, 1 साल कत्ल करी जाओ तो 1 साल जिंदा छड़ी जाओ। तो बेवकूफ है जेड़े साल तो जिंदा छड़ेगा जे उस साल पैदा हो जाए। लेकिन फिर भी एक कुर्सी का लालच है ना, कुर्सी नाल प्यार है। 1 साल कत्ल करो, 1 साल जिंदा छोड़ो। सैयदना मूसा अलैहिस्सलातु वस्सलाम कुल 3 बहन भाई ने। बड़ी बहन है
جہاں نام مفسرین نے مریم ذکر کیتا ہے، اس تو چھوٹے موسیٰ علیہ السلام دے بڑے بھائی حضرت ہارون علیہ السلام نے، اور تیسرے نمبر تے آخری نمبر تے حضرت موسیٰ علیہ السلام نے۔ بہرحال جس سال بچے زندہ چھوڑے اس سال اللہ نے حضرت ہارون علیہ السلام نو پیدا فرمایا، تے ایک سال تو بعد جس سال بچے قتل ہو رہے سن اللہ نے اس سال سیدنا موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا۔ حالانکہ جڑے سال بچے زندہ چھوڑے جا رہے سن اس سال بھی موسیٰ علیہ السلام نو اللہ پیدا کر سکتے سن، لیکن نہیں، اللہ نے دسیا ہے آنا ربکم الاعلی دا دعویٰ کرنے والے نو کہ اختیار قدرت میرے کول ہے، جس سال زندہ چھٹے نے اس سال پیدا کر کے بچایا تے کی مزہ ہے۔ بادشاہی دا اختیارات دا قدرت دا مزہ تے تابے چھریاں چلدیاں ہون، قتل ہوندے ہون، ذبح ہوندے ہون، اللہ پاک پھر موسیٰ علیہ السلام نو پیدا کر کے تے زندہ بچا لے اینو رب کہندے۔ بہرحال حضرت موسیٰ علیہ السلام پر اس سال پیدا ہوئے جس سال بچیاں نو قتل کیتا جا رہا سی۔ موسیٰ علیہ السلام اپنے بڑے بھائی ہارون علیہ السلام تو ایک سال چھوٹے نے اللہ نے پیدا فرمایا۔ اللہ پاک نے اس واقعہ نو قرآن پاک دے اندر تفصیل نال ابتدا تو ذکر کیتا ہے۔ توجہ، سورۃ القصص 20واں پارہ اللہ پاک نے موسیٰ علیہ السلام دا واقعہ ابتدا تو کس انداز نال شروع کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم طاسیم میم تلک آیات الکتاب المبین نتلو علیک من نبأ موسیٰ و فرعون۔ اللہ پاک نے ابتدا کیسے انداز نال کیتی ہے، سورہ مبارکہ شروع ہوئی ہے تے اللہ پاک نے فرمایا پیاریا اے آیتاں نے کتاب مبین دیاں۔ اگلی ایت دے اندر فوراً حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ شروع کر دیتا ہے، نَتْلُو عَلَيْكَ مِن نَبَإِ مُوسَىٰ وَفِرْعَوْنَ بِالْحَقِّ لِقَوْمٍ يُؤْمِنُونَ۔ اللہ پاک نے فرمایا محبوب جی اپنے منن والے حضرت موسیٰ علیہ السلام اور فرعون دا واقعہ پڑھ کے سناؤ، سچا واقعہ ہے، حق واقعہ ہے۔ اللہ پاک نے فرمایا پہلا حق بالکل سچا واقعہ ہے، کی مطلب جڑیاں گلاں بیان ہوئیاں نے بالکل حقیقت نے، اے اندر جھوٹ کوئی نہیں کہ ایک بادشاہ نے اپنی کرسی بچان واسطے ہزاراں بچیاں دا قتل کروا دیتا، لیکن پھر بھی نہ بادشاہ بچیا تے نہ کرسی بچی۔ اللہ پاک نے قیامت تک واسطے عبرت درس اور نصیحت بنا دیتا ہے حکمراناں واسطے کہ کرسی نال اینا پیار نہ کریا کرو۔ اگرچہ فرعون کول بڑی طاقت سی، بڑی قوت اور بڑا اختیار سی، لیکن آخر او وقت بھی آ گیا کہ جدوں شہنشاہ نے پکڑیا نہ کرسی رہی تے نہ کرسی والا۔ جدھر رب پکڑن تے آوے پھر کوئی شے نہیں بچدی۔ اللہ پاک نے فرمایا بالکل سچا واقعہ ہے اور قیامت تک واسطے نصیحت ہے لقوم یؤمنون، ایمان والے لوگاں واسطے۔ اگے اللہ پاک نے فرمایا ان فرعون علا فی الارض وجعل اہلها شیعا یستضعف طائفة منهم یذبح ابناءهم ویستحیی نساءهم انه کان من المفسدین۔ اللہ
اللہ پاک نے فرمایا جڑا فرعون سی انہوں میں اقتدار دیتا، حکومت دیتی، تخت عطا کیتا، کرسی عطا کیتی، تے فرعون نے نجائز فائدہ اٹھایا اپنی حکومت اور اقتدار تو۔ اللہ پاک نے فرمایا میرا باغی بن گیا، سرکش بن گیا، ظالم بن گیا۔ ان فرعون علا فی الارض وجعل اہلها شیعا۔ اللہ پاک نے فرمایا اتنا ظالم سی کہ انہیں اپنی رعایا تے کئی گروہ بنائے۔ A کلاس طبقہ ہے، اب B کلاس طبقہ ہے، اب C کلاس طبقہ ہے، برابری نہیں۔ اج بھی انج ہے وے، ایک طبقہ ہے جنہ دے کتے بھی دودھ پیندے نے، ایک طبقہ ہے جنہ دے بچے پانی پین نو ترستے نے، ہے اج بھی۔ اللہ پاک نے اس واقعہ نو بطور نصیحت بیان کیتا ہے کہ جنہوں حکمرانی مل جائے فرعون نہ بنے بلکہ اپنی رعایا نو برابری دی نظر نال ویکھے۔ اللہ پاک نے فرمایا وَجَعَلَ أَهْلَهَا شِيَعًا، انہیں اپنی رعایا تے کئی طبقے بنائے سی۔ يَسْتَضْعِفُ طَائِفَةً مِّنْهُمْ، انہاں وچوں کئی گروہ بڑے کمزور سی، ماڑے سی، جنہاں نو حقیر سمجھدا سی، انہاں دے وچوں ایک گروہ بنی اسرائیل سی۔ اللہ پاک نے فرمایا یُذَبِّحُ أَبْنَاءَهُمْ وَيَسْتَحْيِي نِسَاءَهُمْ إِنَّهُ كَانَ مِنَ الْمُفْسِدِينَ۔ اللہ پاک نے فرمایا انہاں دے بچے ذبح کردا سی تے بچیاں نو زندہ چھوڑدا سی۔ اس زمین دے اندر فسادی سی، فساد مچاؤن والا۔ اللہ پاک نے فرمایا انہیں فساد مچایا، تکبر کیتا، انتہا کر دیتی، پھر میری رحمت جوش دے اندر آ گئی۔ وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ۔ اللہ پاک نے فرمایا اساں پھر ارادہ کیتا کہ او جڑا طبقہ معاشرے دے اندر بالکل حقیر سمجھیا جاندا سی، کمزور سمجھیا جاندا سی، اللہ پاک نے فرمایا پھر اساں ارادہ کر لیا کہ انہوں کمزور طبقے نو حکمران بنا دئیے۔ وَنُمَكِّنَ لَهُمْ فِي الْأَرْضِ، زمین دا اقتدار اور اختیار انہاں نو عطا کر دئیے۔ وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ، اللہ پاک نے فرمایا اساں انہوں زمین دا وارث بناؤں دا فیصلہ کر لیا۔ اللہ پاک نے فرمایا پھر کی ہویا جدوں میں کمزور طبقے نو طاقتور بناؤں دا ارادہ کیتا، اللہ پاک نے فرمایا پھر میں انہاں دے اندر موسیٰ پیدا کیتا۔ یہ آندے نے ہر فرعون دے مقابلے واسطے موسیٰ ہوندا ہے، فرعون دے مقابلے واسطے پھر موسیٰ علیہ السلام آئے۔ اللہ پاک نے موسیٰ علیہ السلام نو پیدا فرمایا۔ مفسرین نے لکھے آئے جدوں موسیٰ علیہ السلام پیدا ہون والے سی ابتدائی مہینے گزر گئے، کسی نو پتہ نہ چلیا، لیکن جدوں ولادت کے قریب وقت پہنچے اللہ دی حکمت، اللہ دی قدرت کہ اللہ نے موسیٰ علیہ السلام دی ماں دا حمل ظاہر ہی نہیں ہونے دیتا، کسی نے پتہ ہی نہیں چلیا کہ اس عورت دے گھر بچہ پیدا ہونے والا ہے۔ اللہ نے بالکل معاملے نو چھپایا، اللہ اختیارات دا مالک ہے۔ حضرت موسیٰ علیہ السلام پیدا ہوئے، والدہ نے ویکھیا موسیٰ علیہ السلام دا چہرہ ویکھیا، نالے خوش نے تے نالے پریشان۔ خوش کس گل تو کہ اللہ پاک دے نبی نے تے نبی سونے ہوندے نے، نبی سونے ہوندے نے۔ موسیٰ علیہ السلام اللہ دے نبی بننے والے سن، چہرہ ویکھیا تے خوش ہوئیاں کہ بیٹا بڑا خوبصورت ہے، حسین و جمیل ہے،
بڑا سونا بیٹا ہے، لیکن پریشانی کس گل دی ہے کہ بیٹے نو کتے چھپاواں گی، جے جلاتاں نو پتہ لگ گیا، دائیاں نو پتہ لگ گیا، او فوراً ظالم آن گے تے میرے بیٹے نو میرے کولوں کھو کے ذبح کر دین گے، قتل کر دین گے۔ بہرحال حضرت موسیٰ علیہ السلام دی والدہ بچے نو گود وچ اٹھایا ہے، نالے محبت کردیاں نے، نالے پریشانی دا عالم۔ ایک دن تلاشی لین والے پہنچ گئے، تلاشی لین والے آئے، حضرت موسیٰ علیہ السلام نو دی ہمشیرہ نے اٹھایا سی۔ مفسرین نے لکھیا کہ جو تلاشی لین والے گھر دے اندر آئے، بچی سی چھوٹی بھائی نو اٹھایا سی تے اس بات دی خبر سی کہ انہوں نے پکڑ کے قتل کر دینا ہے، ذبح کر دینا ہے۔ جدوں گھر دے اندر داخل ہوئے تو بچی نے کی کیتا، کول اگ دا تندور بلدا پیا سی، موسیٰ علیہ السلام نو تندور وچ سٹ دیتا۔ وہ آئے، تلاشی لئی، چلے گئے۔ بعد والدہ نے پوچھیا کہ موسیٰ کتھے وے، بھائی کتھے ہی؟ کہنے لگی میں تندور وچ سٹ دیتا انہوں کو بچاؤن واسطے۔ کہنے لگی آپ خود سٹے آئے؟ ہاں۔ تندور دے اندر ویکھے آتے موسیٰ کھیلدا پیا ہے۔ میں قربان جاواں، اللہ پاک جنوں بچاؤنا چاہے بچاؤن تے قادر ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نو نکالیا، ماں بڑی پریشان ہے کہ بیٹے نو بچاواں گی تے کیویں بچاواں گی۔ سننا تے اندر پھر موسیٰ علیہ السلام دی والدہ دی جدوں پریشانی بڑھ گئی، اللہ پاک نے فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ اللہ پاک نے فرمایا پھر اسی موسیٰ علیہ السلام دی والدہ دے دل دے اندر ایک گل پا دیتی، دل دے اندر الہام کر دیتا، القاء کر دیتا۔ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ۔ اللہ پاک نے فرمایا پھر میں دل وچ القاء کر دیتا، اے موسیٰ دی والدہ اپنے بچے نو دودھ پلاوندی رہ، اپنے بچے دی پرورش کردی رہ، جدوں دی جان دا خطرہ ہوئے ایک صندوق بنا کے او دے اندر بچے نو بند کر کے دریا تے حوالے کر دویں۔ اے موسیٰ دی والدہ جدوں دی جان دا خطرہ محسوس ہوئے صندوق دے اندر پا کے دریا دے اندر روڑ تو دیویں تے موڑ میں دیواں گا۔ روڑنا تیرا کام ہے، واپس تیری گود وال موڑنا میرا کام ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دی والدہ دے دل دے اندر بات آ گئی، کیونکہ اللہ پاک نال نال تسلیاں بھی دیندے رہے نا تاکہ اطمینان رہے، کوئی پریشانی نہ ہوئے۔ حضرت یوسف علیہ السلام تے واقعہ دے اندر نہیں سنیا کہ جو کھو دے اندر سٹیا گیا، اللہ پاک نے فرمایا وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَٰذَا وَهُمْ لَا یشعرون۔ اللہ پاک نے فرمایا سی یوسف پریشان نہ ہو، ہیں یہ جو کچھ کردے پئے نے ایک دن تو سارا کچھ انہاں نو دسے گا، انہاں نو خبر کوئی نہیں۔ بہرحال اللہ پاک نے موسیٰ علیہ السلام دی والدہ نو حوصلہ اور تسلی دے دیتی کہ اگر دی جان دا خطرہ محسوس ہوئے لا تخافی ولا تحزنی انا رادوہ الیک۔ اے اللہ پاک دا وعدہ ہے اور اللہ پاک دا وعدہ سچا ہوندا ہے۔ اللہ پاک نے فرمایا موسیٰ دی والدہ اینو روڑ تو دیویں تے موڑ
میں دیواں گا۔ حضرت موسیٰ دی والدہ نے انجی کیتا، صندوق تیار کروا لیا، بچے نال پیار محبت تربیت پرورش جاری رہی۔ جدوں ویکھیا کہ فرعون تے جلاداں نو خبر ہو گئی ہے، انہاں نے چھڈنا کوئی نہیں تے صندوق دے اندر بند کر کے دریا دیاں موجاں دے حوالے کر دیتا۔ حضرت موسیٰ علیہ السلام نو دریا دے اندر روڑ دیتا تے دریا دے اندر روڑیا۔ میں قربان جاواں، آخر ماں سی، سینے دے اندر ماں دا دل، ماں دا کلیجہ تے ماں دی محبت ماں کولوں برداشت نہیں ہوندا تے فوراً اپنی بیٹی مریم نو کہہ لگی وقالت لے اختہ قصی فبصرت بہی عن جنب وهم لا يشعرون۔ کہندی ہے بیٹی مریم تیرے بھائی نو صندوق دے اندر بند کر کے تے دریا وچ روڑ دیتا ہے، دریا دے نال نال ٹری جا، پر انج نہ محسوس ہوئے کہ تو صندوق دے نال نال جا رہی ہے، اے محسوس نہ ہون دیویں، بس دریا دے کنارے کنارے تری جا، صندوق دا خیال رکھی، کسے نو پتہ نہ لگن دمی۔ فبصرہی عن جنب وهم لا يشعرون، انج تری جا کے کسے نو پتہ نہ لگے تو صندوق دے پیچھے جا رہی ہے، تے خیال رکھی تیرا ویر کدھر نو جاندا ہے۔ نہ قربان جاواں، اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام تے صندوق نو چلایا تے چلدیاں پانی دیاں موجاں نے اٹھایا ہوا ہے، او پانی جڑا روڑ دیندا ہے، لیکن اللہ دے حکم دے نال موسیٰ علیہ السلام نو جھولے دے رہا ہے۔ اللہ پاک دی قدرت دا مظاہرے، پانی جھولے چلا رہا ہے، پانی دیاں لہراں نے عرض کیتا ہوئے گا یا اللہ صندوق نو کدھر لے کے جائیے؟ رب آندا ہے فرعون دے محل وال، کدھر؟ فرعون دے محل وال۔ حضرت موسیٰ دا صندوق فرعون دے محل دے قریب پہنچ گیا، اللہ پاک نے فرمایا فَالْتَقَطَهُ آلُ فِرْعَوْنَ لِيَكُونَ لَهُمْ عَدُوًّا وَحَزَنًا۔ اللہ پاک نے فرمایا جدوں فرعون دے گھر والیاں نے صندوق ویکھیا، کہاں لگے دریا دے وچ صندوق دیکھیا تے فوراً صندوق نکالیا۔ فَالْتَقَطَهُ آلُ فرعون، فرعون دے گھر والیاں نے اودی آل نے، مفسرین نے لکھیا ہے کہ فرعون دی بیٹی نے اس صندوق نو دریا چوں نکالے آئے، نکال کے اے بیٹی جیڑی ہے اپنی حقیقی بیٹی نہیں سی، لے پالک بیٹی سی، پالی ہوئی بیٹی سی، منہ بولی بیٹی سی، کیونکہ فرعون خود تے بے اولاد سی۔ فرعون دی بیٹی جو کہ پالی ہوئی سی انہیں اٹھایا، صندوق نکلوایا، محل دے اندر پہنچایا۔ جدوں فرعون دی بیوی نے صندوق ویکھیا، فرعون دی بیوی نے صندوق کھولن دا آرڈر دیتا، صندوق کھولیا گیا تے ویکھیا صندوق دے اندر بڑا حسین و جمیل، بڑا خوبصورت، بڑا ہی پیارا بچہ موسیٰ علیہ السلام انگوٹھا چنگ دے پئے نے۔ جدوں فرعون دی بیوی نے ویکھیا، قرآن نے آکھیا ہے وقالت امرأۃ فرعون، فرعون دی بیوی، مفسر نے لکھے آئے کہ ادا نام سی بی بی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ نے ہدایت دی دولت نال مالا مال کیتا۔ اے بی بی آسیہ پتہ کون سی؟ حضرت یوسف علیہ السلام دے زمانے دے اندر جڑا مصر دا حکمران سی، ریان بن ولید جڑا مصر دا صدر سی، جنہیں یوسف علیہ السلام نو عزیز مصر وزیر اعظم بنایا سی، اے اس مصر دے حکمران ریان بن ولید دی پڑپوتی ہے بی بی آسیہ۔ اور ریان بن ولید
یوسف علیہ السلام دا کلمہ پڑھ چکیا سی، پیروکار نبی دا تابعدار بن گیا سی، اے او دی پڑپوتی ہے، اللہ نے ایدی اولاد دے اندر بھی، اس بادشاہ دی خاندان دے اندر بھی ہدایت دی نعمت رکھی سی۔ بی بی آسیہ نے ویکھیا موسیٰ علیہ السلام نو تے کہہ لگیاں کتنا پتا، پر بیان دین دی جلدی ہوندی ہے نا، گمان تے بیان، قیافیاں تے بیان ہے، ایویں زن تے بیان، کہہ لگا لگتا ہے کہ او یہ قتل کر دے ہو۔ فرعون کہہ لگا ہاں میرا خیال بھی یہ ہوئی ہے، کوئی نہ ہوئے۔ جدو یہ باتاں ہوئیاں تے فرعون دی بیوی آسیہ فوراً بولی وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوہ عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا وہم لا یشعرون۔ فرعون دی بیوی آسیہ بولی اپنے حکمران، اپنے شوہر، اپنے سرتاج بادشاہ فرعون نو کہہ لگی لا تقتلوہ عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا، کہہ لگی اینو قتل نہیں کرنا، اینو قتل نہیں کرنا، قرۃ عین لی ولک، اے میریاں اور تیریاں اکھاں دی ٹھنڈک ہے، لا تقتلوہ، قتل نہیں کرنا۔ اینا سونا بچہ ویکھیا تے بی بی آسیہ خود بھی بے اولاد سی، گھر دے اندر بچہ کوئی نہیں، گود دے اندر بچہ کوئی نہیں، بے اولاد سی تے پھر ماں والی محبت نے جوش ماریا تے کہن لگی اے سرتاج قتل نہ کری، اسی انہوں اپنا بیٹا بنا لواں گے، عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا، اے بڑا ہو کے سانو بڑا فائدہ دے گا، اسی انہوں اپنا بیٹا بنا لواں گے، تیریاں تے میریاں اکھاں دی ٹھنڈک بنے گا۔ مفسرین نے لکھے آئے فرعون کہنے لگا ٹھیک ہے قتل نہیں کردا، تیریاں اکھاں دی ٹھنڈک ہوئے گا، میریاں دی نہیں۔ مفسرین نے لکھا جے فرعون کہہ دیندا کہ میریاں اکھاں دی بھی ٹھنڈک ہوئے گا، ہو سکتا اللہ انہوں بھی ہدایت دے دیندا، انہیں کہا تیریاں اکھاں دی ٹھنڈک ہوئے گا، میریاں بھی نہیں۔ اللہ نے بی بی آسیہ دی اکھاں دی ٹھنڈک بنا دیتا، دنیا دے اندر سکون دا سبب بنا دیتا، اور موسیٰ علیہ السلام نو قیامت والے دن بی بی آسیہ واسطے جنت دے داخلے دا سبب بنا دیتا۔ پھر رہ گیا اتھے، کیا لگا ٹھیک ہے جے تیرا آرڈر ہے قتل نہیں کرنا تے نہیں کراں گا، کیونکہ بیوی دا حکم ہوئے، بیوی دا حکم ہوئے تو پریشان کا تو ہو گئے، کوئی گل نہیں آواز میری جانی ہے۔ کئی پریشان نے بھی ہوتے ہوں، گھر والیاں بھی آئیاں نے جمعہ پڑھن، انہاں کہنا ایک ہی کہہ رہے آواز میری جانی ہے، تسی خاموشی ہو، بیوی دا حکم ہوئے تے کیویں ٹال دوے؟ کہنے لگا یس سر، جے میں سرکار تہاڈا حکم ہے نہیں قتل کر دے ٹھیک ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نو چھوڑ دیتا۔ ایسے گل سمجھن والی ہے، اپنے آپ نو کہندا ہے انا ربکم الاعلی، فرعون کی آندا ہے انا ربکم الاعلی، کہ میں سب تو وڈا رب ہاں، بنیا سب تو وڈا رب پھردا ہے، گھر اولاد کوئی نہیں ہے، اپنے گھر جو اولاد پیدا کرن دے قابل نہیں، وہ دوسرے دا رب کیویں ہو سکتا ہے، معبود کیویں ہو سکتا ہے؟ بہرحال موسیٰ علیہ السلام نو چھوڑیا، اللہ پاک نے فرمایا لولا اربتنا لا قلبنا، ادھر موسیٰ علیہ السلام دی والدہ دی کفیت کیے، موسیٰ علیہ السلام فرعون دے محل دے اندر پہنچ گئے، بیٹی مریم بھی مگر آ رہیاں نے، لیکن موسیٰ علیہ السلام دی والدہ دا گھر دے اندر برا حال ہو رہے آئے، محبت اور پیار دی جدائی دے اندر اللہ پاک نے فرمایا وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا، موسیٰ علیہ السلام دی ماں دا دل خالی ہو گیا۔ مفسر قرآن عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے ذکر کیتا ہے
کہ موسیٰ دی محبت تو علاوہ ہر شے تو خالی ہو گیا کہ صرف موسیٰ ہی موسیٰ پکار رہی ہے، دل دے اندر صرف موسیٰ دی محبت ہے اور کوئی شے نہیں۔ وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَىٰ فَارِغًا، اللہ پاک نے فرمایا موسیٰ دی ماں دا دل خالی ہو گیا، کوئی شے نہیں دل وچ، صرف موسیٰ ول دھیان۔ اللہ پاک نے فرمایا لولا ربطنا علی قلبها، اگر اسی موسیٰ علیہ السلام دی ماں دے دل نو مطمئن نہ کر دے، تسلی نہ دین دے، قریب سی کہ راز فاش کر دین دی، بیٹے دی محبت دے اندر جدائی برداشت نہیں سی کر سکتی، قریب سی کہ باہر آ کے راز فاش کر دین دی، لوگاں نو دس دین دی کہ میرا بیٹا ہے جڑا دریا دے اندر گیا ہے۔ لیکن اللہ پاک نے فرمایا اسی موسیٰ علیہ السلام دی ماں نو تسلی دیتی، دل نو اطمینان سکون دیتا تاکہ راز فاش نہ ہوئے۔ حضرت موسیٰ علیہ السلام دی والدہ تے پریشان ہے، موسیٰ علیہ السلام فرعون دے محل دے اندر بی بی آسیہ نے اٹھایا، محبت پیار کیتا، پھر موسیٰ علیہ السلام نو بھوک پیاس لگی، بچہ رویا، بی بی آسیہ نے اعلان کر دیتا او کون ہے جو ساڈے بیٹے دی پرورش کرے، تربیت کرے، ہے کوئی ایسی عورت جڑا جنم دن دے بچے نو جڑی عورت دودھ پلا ایدی رکھوالی کرے، پرورش کرے، نگہبانی کرے، میں انہوں وظیفہ بھی دیاں گی، معاوضہ بھی دیاں گی، تنخواہ بھی دیاں گی۔ اعلان ہو گیا، سارے علاقے جو شہر جو دائیاں آ رہیاں نے موسیٰ علیہ السلام نو دودھ پیاؤن واسطے، تے امید کی ہے ہر دائی نو کہ جے اس بچے نے میرا دودھ پی لیا تو میری قسمت کھری ہو جائے گی، فرعون دے محل دی ملازمت مل جائے گی، شاہی وظیفہ، شاہی پروٹوکول، شاہی تنخواہ، فرعون دے محل، بادشاہ دے محل دے اندر آن جان ہو جائے گا۔ بڑی امید نال ہر عورت ہر دائی آندی ہے، موسیٰ علیہ السلام نو چکدیاں نے، چومدیاں نے، پیار کردیاں نے، گود وچ پاؤندیاں نے، لیکن موسیٰ علیہ السلام کسے بھی عورت دا دودھ پیندے، کسے دائی دا دودھ نہیں پیندے، کیوں؟ اتو حکم ہویا ہے وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنْ قَبْلُ فَقَالَتْ هَلْ أَدُلُّكُمْ عَلَىٰ أَهْلِ بَيْتٍ يَكْفُلُونَهُ لَكُمْ وَهُمْ لَهُ نَاصِحُونَ۔ اللہ پاک نے فرمایا اسی حرام کر دیتا موسیٰ علیہ السلام تے کہ کسے عورت دا دودھ نہیں پینا۔ وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ مِنْ قَبْلُ، رب بندہ اسا پابندی لائی کہ موسیٰ کسے عورت دا دودھ نہ پیوی، کیونکہ اسا تیری ماں نال وعدہ کیتا ہے کہ روڑ تو دے تیری چولی وال موڑ میں دیواں گا۔ موسیٰ میرا وعدہ ہے تیری والدہ نال دودھ نہیں پینا کسے دا۔ موسیٰ علیہ السلام کسے دائی دا کسے عورت دا دودھ نہیں پیندے، عورتاں پریشان، بی بی آسیہ پریشان، موسیٰ علیہ السلام دی ہمشیرہ مریم نکرانیاں دے نال ملازمہ دے نال ایوی محل دے اندر داخل ہوئی ہے، سارا منظر ویکھ رہی ہے۔ جدوں ویکھیا کہ موسیٰ علیہ السلام کسے دا دودھ نہیں پیندے، اگے بڑھ کے کہن لگی فقالت هل أدلكم على أهل بيت يكفلونه لكم وهم له ناصحون۔ کہن لگی بی بی آسیہ نو اے ملکہ سلام جی میں تانوں ایک گھر دس دیاں، کیا میں تانوں ایک ایسی عورت نہ دس دیاں جڑی اس بچے نو دودھ پلاوے، ایدی تربیت کرے، مینوں امید ہے کہ بچہ دا دودھ ضرور پی لوے گا۔ نالے وَهُمْ لَهُ نَاصِحُونَ،
جڑی عورت میں دساں گی بچے دی بڑی خیر خواہ ہوئے گی، بچے نال بڑا پیار کرے گی، محبت کرے گی، تے بی بی آسیہ کہہ لگی ویندی کی پئی ہے دوڑ کے ہو چھیتی جا کسے دا دودھ پی لے ساڈا بچہ، ویندی کی پئی ہے۔ بی بی مریم نے فوراً دوڑ لگائی۔ بی بی مریم نکلیاں شاہی محل دے وچوں، کدھر اپنے گھر وال بابے سمسام نے اپنی محبت دا کیمرہ فٹ کیتا، اس منظر نو اپنی زبان دے اندر بیان کیتا۔ پتا کی آندا ہے؟ دوڑ دی مریم اوتھوں کر کے دلیریاں، سننا ہے کہ نہیں؟ تو پھر سبحان اللہ ہولی ختم آندے۔ دوڑ دی مریم اوتھوں کر کے دلیریاں، دوڑ دی مریم اوتھوں کر کے دلیریاں، لینی ماں کھلیاں قسمتاں نے تیریاں، صدیاں نے اونا اوتھے دائیاں بتیریاں، پر ویرے نے دودھ پیتا نہیں۔ میں دسیا اونا مینو چٹ کلایا اے، چھیتی لے آویں بچہ بھکھا ترے آیا اے۔ ماں نے سن کے ماں نے سنیا پیری جتی نو نہ پایا اے، دوڑ پئی او تو چائی چائی۔ فوراً موسیٰ علیہ السلام دی والدہ پہنچی۔ موسیٰ علیہ السلام رو رہے نے، چیخاں مار رہے نے۔ موسیٰ علیہ السلام دی والدہ نے بچے نو اٹھایا، پیار نال محبت نال چوم کے سینے نال لگایا، بچہ فوراً دودھ پین لگ پیا۔ جو دودھ پیتا، آسیہ خوشی دے اندر، فرعون خوشی دے اندر کہندا جشن مناؤ، ساڈے پتر نے دودھ پی لیا ہے، ساڈے منڈے نے دودھ پی لیا ہے، خوشیاں مناؤ، جشن مناؤ، دودھ پی لیا۔ تے آسیہ تے فرعون کہہ لگے حضرت موسیٰ دی والدہ نو بی بی ساڈے محل دے اندر رہ، تینوں پارلیمنٹ ہاؤس دے نال صدر ہاؤس دے نال خصوصی کمرہ دے دینے آ، تیریاں خصوصی مراد، خصوصی پروٹوکول، خصوصی تنخواہ، تینوں بڑے وظیفے دے آگے، ایتھے رہ کے ساڈے بچے دی تربیت کر، پرورش کر، دودھ پلا۔ تو موسیٰ علیہ السلام دی والدہ کہنے لگی میں کو ویلی ہاں، تواڈے بچے واسطے میں اپنا گھر چھڑ کے، خامد چھڑ کے، اپنے باقی بچے چھڑ کے تے میں تے تواڈے محل دے اندر رواں، میں کو ویلی ہاں کرو، میرے کو اینا ٹائم نہیں، آن کے مڑ مڑ ایتھے دودھ پلاواں میں۔ جدوں ٹور رب بناوے، کہہ دیو سبحان اللہ، جدو ٹور رب بناوے، جدو عزت رب عطا کرے، آن کے مڑ مڑ ایتھے دودھ پلاواں میں، پوچھے نہ مینوں گل سچی سناواں میں، جے آکھو تے بچے نو گھر لے جاواں میں، رکھو بھروسہ میرے تائیں۔ انہاں نے کہا بی بی سانو منظور نہیں، انہاں نے کہا بی بی سانو منظور نہیں، لے اوتھے ہی لے جا جے کر گھر ہے دور نہیں، پر پنجویں یا ستویں دن ملاویں ضرور نہیں، صبر نہیں آوندا ساڈے تائیں۔ یہ اللہ نے دشمن دے دل وچ محبت پائی ہے، محبت نال طلبدا ہے، کی آندا ہے؟ کہندا اے بی بی سانو منظور نہیں، اوتھے ہی لے جا جے کر گھر ہے دور نہیں، پر پنجویں یا ستویں دن لیا ملاویں ضرور نہیں، صبر نہیں آوندا ساڈے تائیں۔ سن دیاں نال مائی چک لے آئیے، سن دیاں نال مائی چک لے آئیے، رات دو وعدہ پورا کیتا الہیے، فکر نہ تیرے میں دن بدلا کر فکر نہ کائیے، وعدہ نبایا اللہ سائیں۔ وعدہ کی سی انا رادوہ الیک وجاعلوہ من المرسلین۔ موسیٰ دی والدہ جیدی جان دا خطرہ ہوئے،
تو روڑ دیویں تو میں موڑ دیواں گا. پھر موڑیا. پھر ہن کہنے لگا ٹھیک ہے بی بی تیرا دودھ پی لیا ہے ساڈے بچے نے انہوں اپنے نال ہی لے جا اپنے گھر دے اندر تربیت کر پرورش کر نگہبانی کر پر 2-4 دن بعد لیا کے سانو ملا دیا کری. کنوں جنوں قتل کرنے واسطے ہزاراں بچے قتل کروائے نے. اے ہے رب اے ہے شہنشاہ اے ہے داتا کہ جنوں قتل کرواؤن واسطے ہزاراں بچے ذبح کروائے خود اپنے کولوں خرچہ کر کے پیسے دے کے وظیفہ دے کے تنخواہ دے کے اسے بچے دی پرورش کروا رہا ہے. موسیٰ دی والدہ کہنے لگی میرے اور بھی بچے نے میرا خامن دے میرا گھر باہر ہے ایتھے نہیں میں آ سکتی روز روز دودھ پلان واسطے نال بھیج دیو. نال لے گئیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نو اے واقعہ سنا رہے سن. صحابی بیان کرتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس مقام تے آ کے خوش ہوئے. نبی پاک مسکرائے آپ دے دنداں دی سفیدی نظر آئی. سونے نبی ہنسے ہنس کے کہنے لگے موسیٰ دی ماں بھی کتنی عجیب عورت ہے دودھ اپنے بچے نو پیوندی ہے تو تنخواہ فرعون کو لے کے آندی ہے. اپنے بیٹے نو دودھ پلا رہی ہے. او فرعون جڑا قتل کروانا چاہتا ہے اپنی جیب چوں پیسے دے کے وہی پرورش کروا رہا ہے تربیت کروا رہا ہے. پھر موسیٰ علیہ السلام دی والدہ اپنے بچے کو لے کے اپنے گھر دے اندر آ گئیاں. اس تو بعد اگلے کی حالات نے کی معاملات نے قرآن پاک دے اندر تفصیل دے نال اگلے واقعات موجود نے. انشاءاللہ اگلے جمعے پھر بات اتوں شروع کی جائے گی. وقت تے آیا کرو. اللہ پاک سب دا آنا قبول فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.